الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما وربي زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم قال الله تبارك وتعالى رضي الله عنهم ورضوا عنه سارے یار نبی دے پیارے نے سارے یار نبی دے پیارے تے نہیں کوئی اونا چاراں ورگا نہ اس دھرتی پیدا کیتا اونا سونے یاراں ورگا نہ کوئی آیا تے نہ کوئی آسی اونا جان نثاراں ورگا اے کی پوچھ دے او شان عمر دا
ایک ایک یار ہزاراں ورگا۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون۔ اس بادشاہ دی ذات ہے جو ازل تو کلا ہے، ابد تک کلا رہے گا، او دی ہی بادشاہی ہے۔ درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ حضرات، محرم الحرام دے مہینے دی آمد ہے، اور محرم الحرام دا جو مہینہ اسلامی سال دا پہلا مہینہ ہے، اور محرم جرے حرمت والے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 مہینے حرمت والے نے، انہاں دے وچوں پہلا مہینہ محرم دا ہے۔ اور محرم دی فضیلت یہ ہے کہ اس مہینے محرم دے اندر ساڑیاں بہت زیادہ اسلامی یاداں وابستہ نے۔ اس مہینے دے اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا گیا، اور یکم محرم والے دن حضرت ابن خطاب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا گیا۔ حضرت عمر اور انہاں دا تذکرہ اے جمعہ دے اندر اور درساں دے اندر بیان کرن دا مقصد ہے کہ تواڈے دلاں دے اندر صحابہ دی محبت مزید ود جائے، صحابہ دا پیار جنہاں دین اسلام دی خاطر بڑیاں قربانیاں دتیاں نے، اور آج بھی صحابہ دے خلاف کئی سازشاں کیتیاں جاندیاں نے۔ میرے کول ایک بندہ آیا، انہیں تویز پہنیا سی، تویز پکڑے ہاتھ دے اندر، مینوں کہنے لگا قاری صاحب مینوں مرغی دا مسئلہ بندا ہے تے اے میں تویز فلاں علاقے چوں لے کے آیا۔ انہوں نے کیا تویز دے اوپر تو جتیاں 10 مارنیاں نے صبح ٹائم تے 10 رات ٹائم۔ کہنے لگا مینوں فرق نہیں پیا پیندا، میں بڑا پریشان ہاں۔ میں اس تویز نو کھولیا، میں تویز کھول کے دیکھیا، او دے اوپر نا حضرت ابو بکر صدیق اور حضرت عمر دا نام لکھیا ہویا سی۔ نعوذ باللہ، اسلام اور صحابہ دے دشمن انہاں دیاں شروع تو سازشاں کہ صحابہ دے بارے پروپوگنڈا کیتا جائے انہاں دے خلاف، اور ساڈے نوجواناں نو چاہیے اے جڑے جمعے ہوندے نے انہاں نو زیادہ تو زیادہ پھیلایا جائے تاکہ صحابہ دی عظمت اور شان مقام لوگاں نو پتہ چل جائے۔ حضرات، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا جڑا صحیح نام ہے او عمر ہے، اور انہاں دی جو کنیت ہے ابو الحفظ انہاں دی کنیت ہے، اور انہاں دا لقب فاروق۔ حضرت عمر انہاں دے والد دا نام خطاب ہے، والدہ دا نام حتنہ ہے، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ 8ویں پشت دے اندر انہاں دا نسب نانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جال جا کے ملدا ہے، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہجرت نبوی دے 40 سال بعد مکہ دے اندر پیدا ہوئے نے، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ مکہ دے اندر تعلیم حاصل کیتی، اور انہاں دے جڑے والد سن اے سردار سن فیصلے کرن والے پنچایتاں دے اندر بیٹھ کے، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان کیتا سی، حضرت عمر انہاں دی ادو عمر 27 سال سی، اور حضرت عمر 40ویں یا 41ویں مسلمان ہوئے سن۔ 40 بندے پہلے مسلمان ہوئے، 41واں نمبر حضرت عمر بن خطاب دا رضی اللہ تعالی عنہ۔ اور مسلمان کیویں ہوئے؟
اے بتاں دے حضرت عمر خود بیان کر رہے نے، ترمذی شریف دے اندر لکھے ہے حضرت عمر بتاں والے او کمرے دے اندر لیٹے ہوئے سن تے لوگ بچڑے ذبح کر کے انہاں دا خون جڑا بتاں دے اوپر گرایا کردے سن، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ لیٹے نے، ایک بندہ آیا انہیں بچڑا ذبح کیتا، انہیں خون جڑا ہے اس بت دے اتر پایا تے چلا گیا تے اس بت دے وچوں ایک زوردار آواز آئی ہے۔ حضرت عمر فرماندے نے میں خود جدوں آواز سن رہے ہاں، آواز آئی تے سارے لوگ دوڑ گئے، میں اتھے لیٹے ہاں تے او آواز دے اندر میں کان قریب کیتا تے چند آوازاں اس طرح دیاں آئیاں، توجہ اسلام لیام دا واقعہ ہے، محبت نال اللہ پاک دے قرآن وال غور کریا جے۔ میں کوشش کراں گا اس جمعہ دے اندر حضرت سیدنا عمر بن خطاب دی عظمت اور شہادت دا ذکر مختصر وقت دے اندر میں کرنا چاہنا۔ میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے شمیر صحابہ دے نقش قدم تے چلم دی توفیق عطا فرمائے، اور جتھو جتھو میرے بزرگ بھائی نوجوان مسجد دے اندر آ کے بیٹھے نے اللہ سب دا اونا قبول فرمائے۔ میں آ رہا سا رستے دے اندر بھائی اکاڑا تو رابطے دے اندر فیصلہ آباد تو مامو کانجن تو اللہ میرے بھائیاں دا اونا قبول فرمائے۔ بڑی محبت نال قرآن پاک دے انہا لفظہ مال غور کرے آپ دے درا عزیزان من آمیریا مسلمان ویرا رب دے پیغمبر ساری کائنات دے سردار آمینان دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے سینے تے قرآن نازل فرمایا، آکھیا جڑے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے فرمایا اشداء علی الکفار، فرمایا کچھ جڑے نے او کافران واسطے سخت نے، رحماء بینہم تے کچھ نرم آپس دے اندر نرم نے۔ میرے پیغمبر دے صحابہ دا مزاج الگ الگ، کئی صحابہ نرم طبیعت دے، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے میں تے پڑھے آوے اے ذرا کافران واسطے اینا دی طبیعت سخت فرمان دین امام بتاں والے کمرے دے اندر لٹیاں ہویا ماں، اور جدوں خون بہایا گیا وے او دے اوپر خون بہایا تے آواز آ رہی ہے یا جلیج یا جلیج، اوے بدبختہ اے بدبختہ ظالمہ، امر نجیب رجل فصیح، فرمایا اے جدے اوپر اے تسی خون ڈولے آوے اے کچھ نہیں جے کر سکدا، تے اگلی گل فرمان دینے رجل نصیب، میرے ابیرہ فرمایا رجل فصیح، ایک بندہ بڑا نفیس آئے گا اس مکے دے اندر، وہ آ کے نبوت دا اعلان کرے گا۔ میرے ابیرہ توجہ کرنا درا تے وہ کی کہے گا یقولو لا الہ الا اللہ۔ میرے ابیرہ اے بتاں دے اندروں آواز آ رہی ہے، آکھیا خون بہامن والیا اسی کچھ نہیں کر سکتے، ایک بندہ مکے دے اندر آئے گا تے او آخر کہے گا اللہ دی وحدانیت دی دعوت دے گا، یقولو لا الہ الا اللہ، فرمایا او بندہ حق تے ہوئے گا، او ہوئی اللہ دا آخری نبی ہوئے گا۔ حضرت عمر سنیا میں تے اسلام دے بارے اینا کئیاں لوگاں دے کولوں پوچھے آوے، حضرت عمر چال دے
आमीना दे लाल दे कोल आए ने। मेरे अबीरा आके मेरे पैगंबर अली सलाम दे इंज सहाबा बैठे हुए ने, हजरत अबू बकर बैठे हुए ने। मेरे अबीरा चंद सहाबा मेरे पैगंबर दे सज्जे ते खब्बे बैठे हुए ने। मेरे अबीरा दूरों आउंदियां वेखिया उमर नो ते मेरे आका दा जान इशार उठिया वे। आखिया सोने अगर उमर गलत इरादे नाल आया मैनू माफ नहीं करांगा, अगर ए नेक इरादे नाल आ रहा वे ते मैं उमर नाल प्यार करांगा, उमर नाल साडियां मोहब्बतां वध जाणगियां। मेरे अबीरा उमर चलदे आ रहे ने ते हजरत उमर नो मेरे नबी ने वेखिया। आखिया सहाबा बैठ जाओ, अज मैनू इंज पिया लगदा वे ए उमर आप नहीं आ रहा, आप नहीं जे आ रहा, इंज लगदा वे मैं काबातुल्ला दा गुलाफ फड़ के मंगिया सी। अल्लाहुम्मा इज़्ज़ल इस्लाम, अल्लाह इस्लाम दी इज्जत वास्ते अल्लाह मक्के दे अंदर दो नौजवान बड़े बहादुर ने, एक उमर एक अमर, अल्लाह इस्लाम दी अजमत दी खातर या उमर दे दे या अमर दे दे। आखिया इंज लग रहा वे कि अल्लाह ने मेरियां दुआवां कबूल कर रहियां ने। अबू बकर आया वे मुरीद बन के, बिलाल आया वे मुरीद बन के, सुहेब आया वे मुरीद बन के, उस्मान आया वे मुरीद बन के। मैं सदके कुर्बान जावां उमर आया ते मेरे नबी दी मुराद बन के आया। हजरत उमर आके बैठ जांदे ने। मेरे अबीरा इना कलमा पढ़े आवे ते मेरे पैगंबर अली सलातो व सलाम दियां अखां दे अंदर आंसुआं दियां जड़ियां। मेरे अबीरा उमर कलमा पढ़िया ते सहाबा जेड़े ने आपस दे अंदर मुबारकां दे रहे ने। ओए देखो उमर बिन खत्ताब आया जे, ओए उमर बिन खत्ताब आया ते सहाबा आपस दे अंदर खुशी दी लहर आपस दे अंदर मुबारकां दे रहे ने। तुम है यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। तुम है यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। अल्लाह से मैंने मांगा था दुआओं का जवाब आया, उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। अल्लाह मेरे वीर ज़ुहैब साहब दी मोहब्बत कबूल फरमाए। तवज्जो उमर इब्ने खत्ताब आया, वो आया है तो आने दो, बिछा दो पल के राहों पर, वो पहले सा नहीं लगता, करो ना शक निगाहों पर। वो आया है न जाने को, वो आया है न जाने को, रब का इंतखाब आया, उमर इब्ने खत्ताब आया। हजरत उमर मेरे पैगंबर दे कोल बैठ जांदे ने। फरमाया उमर अज किवें आया मैं? वो क्या थी
چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج تبدیلی یہ کیسے آئی ہے، سنی ہے بہر سے میں نے جو لے کر تو کتاب آیا، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ میرے پیغمبر فرماندے نے عمر بیٹھ جاؤ، نماز دا ٹائم ہو گیا ہے، نماز پڑھ لئیے، نماز پڑھ لئیے۔ تے حضرت عمر فرماندے نے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں روکے وہ جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ حضرت عمر فرماتے ہیں سونیا عمر دے آؤن دا کی فائدہ، چلیے بیت اللہ وال۔ حضرات بیت اللہ دے اندر حضرت عمر دے آؤن دے نال اسلام نو عزت ملی ہے، اسلام نو مقام ملیا، اور حضرت عمر جدوں تشریف لے آئے اسلام اندر، اللہ پاک نے انیاں عظمتاں دیتیاں، انیاں شاناں دیتیاں۔ عمر زمین تے رائے دیندے نے، اللہ آسمانہ تو قرآن بنا دیندے نے، کلمہ پڑھیا ایمان ہووے تے انج دا، محبت اللہ دے او دے رسول نال ہووے تے انج دی۔ کیویں محبت، اللہ نے انہاں کتنی عزت اور شان مقام عطا فرمایا جدو اسلام اندر آئے نے۔ عزیزان من، ہاں میری مسلمان ویرا اس بات وال غور کرے، آج توجہ کرنا ذرا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسلام قبول کر لے آوے تے حضرت عمر میرے پیغمبر دے کول بیٹھے ہوئے نے، آکھیا سوہنیا اللہ دے نبی میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون۔ اللہ دے پیغمبر میں بازار دے اندر کھڑا سام تے میں ویکھے آوے اس بازار دے اندر چند لوگ گلاں پہ کر دے سن، اے ویکھو اے محمد دی بیوی جا رہی ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پیغمبر میں سنیا میں، لیکن میری غیرت گوارا نہ کی تھی، میرا دل کر داوے جدو مومن عورتاں باہر نکلن تے اے پردہ کر کے باہر نکلن، وا عمر میں تیری عظمت تو صدقے جاواں۔ عمر زمین تے بورے آوے تے میرے اللہ نو ادامہ انیاں پسند آئیاں نے، فرمایا جبریل جبریل لبیک یا رب جلیل، فرمایا اے قرآن لے جا زمین تے میرا عمر رائے دے رہے آوے، اے قرآن میرے پیغمبر دے سینے تے نازل کر دے، اے قرآن سنیا دے ایتا نازل ہویاں، فرمایا یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔
اللہ پاک نے نبی پاک نو مخاطب فرمایا آکھے یا ایوہ النبیو اے میرے پیغمبر کہہ دیو اپنیاں بیٹیاں نو کلی ازواجی کا کہہ دیو اپنیاں بیویاں نو وبناتی کا اور کہہ دیو اپنیاں بیٹیاں نو ونساء المؤمنین اور مومن عورتانو اے حکم دے دیو نا یدنین علیہن من جلابیبہن فرمایا جدوں میں کرو نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے اور پردہ کر کے کرو نکلنا ہے اور صحابہ کہندے نے اور جدو پردے دا حکم آیا وے اساں ویکھیا عورتاں نے اتنیاں بڑیاں چادراں لئیاں نے اتنیاں بڑیاں چادراں لے کے جڑیاں چادراں زمین تے رڑ دیاں جا رہیاں نے اور حکم پردے دا آیا رائے عمر دیے رب نے قرآن بنا دیتا وے میرے ابیرہ دوسری گل سنے آمدے حضرت عمر فرمان دینے سونے آم جدو میں اسلام قبول نہیں شینا کیتا اللہ دے نبیری او جڑے کافر نے شراب پین والے ساری ساری رات شراب پین دینے تے دن چڑھ دائے بُدھا والے کمرے اندر آکے بیٹھ جان دینے اے شرابی لوگ نے اللہ دے نبیری میرا دل کر داوے اے شراب حرام ہو جائے اے شراب نہیں پینی چاہی دی شراب نہیں پینی چاہی دی اللہ نے عمر دی رائے وے رب نے قرآن بنایا مالک فرمان دینے یا ایوہ الذین آمنو انما الخمر والمیسر والانصاب میرے ابیرہ فرمایا اللہ دے نبیری اے زمین تے میرے عمر دی رائے وے میں آسمانہ تو شراب نو حرام کر دیتا وے انہاں نو کہہ دیو نا اے شراب نہ پیا جے شراب تو دور ہو جاو اے مومنہ تے اللہ نے شراب نو حرام کر دیتا وے میرے ابیرہ صحابہ او حکم سنے آویں تے انہاں مدینے دیاں گلیاں دے اندر ہر طرف اور شراب روڑ دی ہوئی نظر آ رہی ہے شراب روڑ دی نظر آ رہی رائے عمر دیئے تے میرے پیغمبر دے سینے تے قرآن آیا اور تیسری گل تیسری رائے فرمان دینے اللہ دے نبی دی اے جڑا مقام ابراہیم میرا بڑا دل کر داوے جدو بندرہ عمرہ کردہ ہووے بیت اللہ دا طواف کردہ ہووے میرا دل کر داوے حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام دیاں اسلام دی خاطر بڑیاں قربانیاں نے انہاں نے اپنی بیوی نو جنگل دے اندر بھی چھڑیا انہاں اپنے بیٹے نو گردن رکھ کے بیٹے دے سر چھوڑی چلائیے انہاں دین دی خاطر قربانیاں دیتیاں نے سونے میرا دل کر داوے اے جڑا مقام ابراہیم ایتھے عمرہ کر دیاں بندے دو نفل ادا کرن اللہ دا قرآن آیا مالک فرمان دینے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مُصَلَّى فرمایا میرے عمر دی رائے وے تے میں آسمانہ تو قرآن بنا رہا ہوں اور جڑا عمرہ کرن واسطے آئے گا اور مقام ابراہیم تے دو نفل ادا کرے گا میرے ابیرہ اللہ پاک نے انہیاں عظمت شانہ عطا فرمائیاں نے اور میرے پیغمبر فرمان دینے جنہ گلیاں تو بخاری دی روایت صحیح سند دے نال آقا فرمان دینے اے عمر دے منکرو اے سنیاں دے میرے نبی دی محبت اور میرے آقا نے آکھیا اے مسلمانوں میرے نبی فرمان دینے فرمایا عمر جنہ گلیاں چو لنگ جام داوے اونا گلیاں نو شیطان چھڑ دیندہ رے اے عمر دا روب بڑھاوے عمر دی جوانی بڑی خوبصورت ہے عمر بڑا بہادر ہے عمر بڑا بڑا نمازی ہے اور جنہ گلیاں چو عمر لنگ جاوے اور شیطان ڈر جام داوے اونا گلیاں نو ہمیشہ واسطے چھوڑ دیندہ رے میرے ابیرہ عمر دی عظمت عمر
عمر دا مقام اللہ نے کنا بیان فرمایا. او لوگو اے کون عمر؟ اے تے بہادر میرے نبی دا عمر، اے تے دلیر میرے نبی دا عمر، اے تے مجاہد میرے نبی دا عمر، اے تے نمازی میرے نبی دا عمر، اے تے جنتی میرے نبی دا عمر، اے تے سسر مصطفیٰ رضی اللہ تعالی عنہ، اے تے دماد علی عمر رضی اللہ تعالی عنہ. میرے ابی ربائی لاکھ مربع میل دا حکمران عمر بن خطاب. میرے ابی را توجہ کرنا دراؤ. اور لوگو ایک کون حضرت عمر رضی اللہ تعالی عنہ. آج بائیمان عمر دے امام تے شک کر داوے. اور جیڑا حق نہیں ماندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا. اور جیڑا حق نہیں ماندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا. اور جیڑا راز عمر دا منکر ہے او شخص حج دین تے نہیں آیا. اور صدیق دا سچ مشکوک ہے تا پھر سچ زمین تے نہیں آیا. اور نوجوانوں اپنے آپنوں تیار کریا کرنا. کوئی بھی نبی دے صحابہ دے بارے غلط زبان نہ چلاوے. میرے ابیرا اے محرم دا مہینے دا جدوں آغاز ہوندا وے اور بڑیاں بڑیاں کالیاں زباناں والے حضرت عمر تے تبرہ کر دینے، عمر دے امام تے شک کر دینے، عمر نو اپنی مجلساں دے اندر عمر دی تذلیل کرم دی کوشش کر دینے. اے دے گناہگار اسیاں اسی تے اپنے موبائل دے اندر اپنی زندگی دے اندر اینے مست نظر آنے اور ساڈا تے ایمان بھی انج دا کوئی نہیں. اور جدو عمر رضی اللہ تعالی عنہ دی پیدائش دا دن آوے یا عمر رضی اللہ دی وفات دا دن آوے، میرے ابیرا اے پیغام اے سوشل میڈیا دے ذریعے اگے پہنچایا کرو نا. میرے ابیرا او چکھ دے نہیں لگن لگیا، عمر دی توہین کرن لگیا اور ڈر دے کوئی نہیں تھے. اسی عمر دا نام لین والے بے ایمان ظالم تبرہ کرن والیاں دے کولوں ڈرنے اور میں تے کار کہندا رواں گا لوگو عمر دا جڑا منکر مسلمان نہیں جے ہو سکدا. میرے ابیرا اور میں دعا کرنا اللہ جمعے دیاں با برکت کریانے، اللہ جڑی زبان عمر دے خلاف چل دیے اللہ اس زبان نو کاٹ دے. بادشاہ اسی نہیں برداشت کر دے کوئی نبی دے ایسے صحابی دے بارے زبان درازیاں کرے. میرے ابیرا توجہ کرنا دراؤ. اور لوگو حضرت عمر کون عمر بیت المقدس دی طرف ٹور پینے تے چل دیاں کدی عمر سواری تے سوار ہو جام دینے تے کدی غلام سواری تے سوار ہو جاندہ وے. میرے ابیرا سفر ہو رہے آوے تے جدوں بیت المقدس دے لوگ جڑے نے بڑے بڑے سردار سامنے بیٹھے ہوئے نے. باری آ گئی ہے غلام دی، غلام سواری تے سوار ہون دی باری آ گئی ہے. تے غلام کہندا عمر جی تسی بیٹھ جاؤ، اے لوگ کی کہن گے؟ فرمایا پتہ نہیں لوگ کی کہن گے، میں قیامت نو اپنا حساب بھی دینا میں. تیری باری آ گئی سواری تے بیٹھ جاؤ. جو غلام سواری تے بیٹھے آوے عمر نے مہاراں ہاتھ دے اندر پھڑ لئیاں نے. میرے ابیراؤ او وقت یاد پیا آمدہ ہے جدوں سرکار عمر دے ہاتھ وچ مدینے تو فلسطین تائیں ہر شار عمر دے ہاتھ وچ ہزاراں لکھاں فوجاں دی کتار عمر دے ہاتھ وچ پر نوکر ہے سواری تے مہار عمر دے ہاتھ وچ. رضی اللہ تعالی عنہ جو سواری دی مہار پھڑیے نوجوانوں عمر جا رہے نے سامنے بیت المقدس اے سارے سردار بیٹھے نے تے آمدے نے اوے ویکھو
سلمان نام دا حکمران آ رہا جے اور ویکھو عمر سواری تے سوارو کے آ رہا وے اور کسے آواز لائیے اور نانا سردارو اور جڑا اوپر بیٹھا وے عمر نہیں دے جنہیں مہار پھڑیے اے عمر بن خطاب جے اے 22 لاکھ مربع میل دا حکمران جے اور جدو اے نانے سنیا میں تے ایک بولن والا پتہ کی آمدہ حاضر اللذی رجل نجدو فی کتابنا آمدہ اللہ دی قسم اے ہوئی عمر جے اے ہوئی سچا عمر جے اے دا ذکر اساں اپنی تراب دے اندر پڑے آوے اے غلام نو عزت دے وے گا اے غلام نو سواری تے سوار کرے گا اے نوجوانوں اکثر میں نو لوگ شکوا کر دینے حضرت جی اسی غلام نوکرہ ایک جگہ تے اسی کام کرنے آؤ تے ساڑا مالک زبان درازیاں کر داوے رانو گالیاں کھڑ داوے اے نوکرام دا عدب کرنا حضرت عمر دی سنت جڑے غلام ہوندے نے انہاں چڑکیا نہ کر گالیاں نم دیا کرنا اے جڑے غلام ہوندے نے حضرات توجہ انہاں دیاں دعاواں اللہ رد نہیں جے کر داؤ اپنے ملازمہ دے نال ظلم نہ کریا کر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ آئے نے اے سارے حیران ہو جام دینے اور ناکھیا اے ہوئی عمر بن خطاب اور اس عمر دی ادا دی وجہ تو اللہ نے بیت المقدس دیاں فتح عطا کر دیتیاں نے خود مہار ہاتھ اندر تے غلام سواری تے سوار عدل انہوں کیا جامدہ انصاف انہوں کیا جامدہ میرے پیغمبر نے میں پڑھ رہا سا آمدیا رستے دے اندر میرے نبی نے عمر دی زندگی اندر کئی بار میرے پیغمبر نے جنت دیاں زمان تھا دیتیاں فرمایا عمر جنتی ہے لوگو عمر نے اسلام دی خاطر اپنا مال بھی دیتا ہے اسلام دی خاطر قربانیاں بھی دیتیاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ دے بارے صحیح بخاری دی روایت حوالے دا ذمہ دارا نبی پاک علیہ السلام فرماندے نے ایک دن میں سو گیا میں خواب دے اندر ویکھیا جنت تے جنت دے اندر ایک بڑا خوبصورت محل لے میں ذرا تھوڑا جہا اگے ہویا او دی خوشبو وکھری ہے میں ویکھیا ایک حور جڑی ہے او اوتھے وضو پئی کر دیے میں کہا جبریل اے کیدا محل ہے فرمایا سونیا اے تواڈے عمر بن خطاب دا محل ہے خواب دے اندر اللہ تعالیٰ نے دکھایا اللہ نو پتا سی ایک زمانہ آئے گا بڑے بڑے جاہل جیڑے نے عمر دے بارے بکواس کرنگے اللہ نے عمر دا محل دکھایا فرمایا میں ایک قدم اگے ودیا میں پیچھے ہو گیا میں نے عمر دی غیرت یاد آ گئی او پردے والیاں گلاں یاد آ گئیاں عمر دا محل اللہ نے جنت اندر بنایا آخری ویلا حضرت عمر دا سنم آخری بات بڑی محبت نال سنیام جدرا عزیزان من میرا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا حضرت عمر اور جڑا محبت کر داوے اور جڑا پیار کر دا عمر نال اور محبت نال ذرا نبی علی صلوات و سلام دے اس جانثار دے بارے آکھے رضی اللہ تعالی حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر دی وفات ہوئی عمر خلیفہ دوم بن گئے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ مدینے دیاں گلیاں دے اندر آج عمر جا رہے آوے سفر تے جا رہے آوے نال غلام تے سفر کر دیاں جنگل آگے آوے میرے ابیرہ جنگل دے اندر چھوٹے چھوٹے معصوم بچے آم دیاں رون دیاں آوازاں عمر دے کنام دے اندر پہ گئیاں نے عمر آئے نے اس جوم پڑی دے کول آئے نے آکے آمدے نے اللہ والی تیرے بچے کیوں پہ
रोंदे ने आखिया मैं बेवा औरत आऊं इन्हां दा अब्बू फोत हो गया वे मेरे बच्चे यतीम ने इन्हां कई दिनों तो खाना नहीं खाता मेरे बच्चे आमने खाना नहीं खाता फरमाया उमर नू नहीं पता आंदे ने पता नहीं उमर जदों दा हुक्मरान बनया वे हुक्मरान दा काम ये हुंदा वे कि लोगां नू वेखे केड़ा परेशान है और केड़ा गम ज़दा उमर नू साडियां फिक्रां कोई नहीं अखां दे अंदर आंसूआं दियां जड़ियां गुलाम नू नाल ले आवे बैतुल माल दे अंदरों गंदम उठाइए इन्हां थोड़ा जिहा समान उठाया वे ते आंदे ने गुलाम नू ऐ मेरे कमर दे ऊपर सारा समान रख दे आंदा नहीं नहीं मैं मैनू उठाम दियो मैं उठा के लैके जाना वा आखिया नहीं नहीं ए तू ते अज उठावेगा क़यामत वाले दिन उमर दा बोझ कौन उठावेगा क़यामत नू अल्लाह ने हिसाब लेना वे इंज समान लैके जा रहे ने ते चलदे आखे अम्मा खाना तैयार कर दे ओए खाना तैयार हो रहा वे उमर एक साइड ते बैठ जांदे ने गुलाम कहंदा चलिए उमर जी चलिए आखिया नहीं नहीं इन्हां बच्चियां नू जिवें मैं रोंदियां वेखिया वे जदों तक ये मुस्कुरानगे नहीं उमर इथों नहीं जावेगा इन्हां बच्चियां दा रोना उमर दी हुकूमत दे अंदर लोग उमर खुतबा दे रहे ने उमर दियां कमीज़ां ते पाबंद लगे हुए ने टांके लगे हुए ने ऐ जे हुक्मरान उमर रजी अल्लाह ताला अन्हो मेरे अबीरा कुछ लोग आए ने उमर लोग कहंदे ने उमर जेड़े मुगीरा बिन शोबा रजी अल्लाह ताला अन्हो ने इस साडे कोलों टैक्स ज़्यादा लैंदे ने टैक्स लैंदे ने हज़रत उमर फरमांदे ने तुहाडा काम की है ऐ अबू लोलो फिरोज कहंदा वे आंदा मैं चक्कियां बनाना वा चक्कियां बनाना वा फरमाया तेरा कारोबार ज़्यादा वे ये टैक्स ठीक है जिन्ने तो पैसे देना वे एक चक्की मैनू भी तैयार कर दे आंदा इंज दी चक्की देवांगा और जिदियां आवाज़ां फलस्तीन तक जान गियां जिदियां आवाज़ां मिस्र तक जान गियां जिदियां आवाज़ां शाम तक जान गियां और चक्की ऐसी होएगी ओदी धुम पै जावेगी हज़रत उमर फरमांदे ने इस जालिम मैनू कतल दी धमकी दे के चला गया मेरे अबीरा तवज्जो करना जरा ए बेईमान 27 जुल हज दा दिन हज़रत उमर मज़हब दे नबवी दे अंदर आए ने नमाज फजर दा वेला ए छुप गया वे मिंबर दे पीछे छुप गया वे इन्हें खंजर हाथ दे अंदर फड़िया वे और लोगों जड़ा बुज़दल हुंदा जे ओ छुप के वार करया करदा जे और जड़ा नस्ली दुश्मन हुंदा वे और सामने आके वार करदा जे जड़ा पिछों मुखालफतां करदे ने और पिछों साजिशां करदे ने पीछे बह के प्रोपोगंडा करदे ने पीछे बह के चालां चलदे ने ए दुश्मन नस्ली नहीं जे होंदे ए बेईमान बेनस्ले लोग होंदे ने ए जालिम छुप गया वे हज़रत उमर फजर दा वेला वे हज़रत उमर फजर दे वेले दे अंदर सूरत यूसुफ दी तिलावतां कर रहे ने और पढ़दे ए बेईमान ने 6 बार वार कीता उमर ते इन्हें खंजर चलाया वे इब्ने खत्ताब हज़रत उमर दी नाफ वाली जगह ते इन्हें 6 बार कीते ने हज़रत उमर ज़मीन ते गिर जांदे ने एक बेईमान निकले आवे और सहाबा नू जख्मी करदा निकल रहे आवे अब्दुल रहमान औफ ने नमाज पढ़ाई है जालिम निकलिया सहाबा ने पकड़िया इन्हें अपना खंजर अपने पेट अंदर मार दिता वे गल समझिया जे इन्हें अपना खंजर अपने आप नू आप ही मार लिया इन्हें अपने आप नू आप ही मार लिया इन्हें अपने आप नू आप ही मार लिया अज भी उमर दे दुश्मन अपने आप नू आप ही मार देने हज़रत उमर नू घर ले आया गया इंज बेटा सामने खड़ा वे फरमांदे ने दस मेरे ते कर्जा किन्ना में ऐदरा पुत्र हिसाब करना वक्त दा हुक्मरान जे जन्नत दियां ज़मानतां मेरे नबी ने दित्तियां ने मुसलमानों आका फरमांदे ने जेड़ा बंदा मर जावे ओदे ते कर्ज होवे ना
قرض دی وجہ تھونو تکلیف مل دی رہندی رے، اور مرن والے دا قرضہ چھتی ادا کر دیا کرو۔ حضرت عمر فرماندے نے کنا کر دا؟ آکھیا 86,000 کر داوے۔ فرمایا میرے پیسیاں وچوں ہے نے تے ادا کرو۔ آکھیا بابا جی تواڈے نے پیسے کوئی نہیں جنہ قرض آوے۔ میرے آویرا فرمایا میرے بڑیاں نو آکھیا جے یا اے لوگاں نو آکھیا جے قرضہ اتار دیون۔ تے فرمایا میرے بیٹے عبداللہ امی عائشہ جی دے کول ٹر جاؤ تے جا کے کہہ دے میرے بابا چاندے نے میں نبی پاک دے نال روزہ پاک دے اندر لیٹنا چاہنا وا، اور جتھے آمینہ دے لال دفن ہے اور جتھے ابو بکر صدیق دفن ہے، اے نہ کمی کہ امیر المؤمنین کہہ رہے آوے اے آکی میرے بابا نے اے گزارش کی تھی۔ امی عائشہ دے کول بیٹا آیا وے آکے آمدہ اماں جی میرے بابا آخری ویلہ میرے ابو داؤ او خواہش کر رہے نے کہ میں اس جگہ دے اندر میں دفن ہونا چاہنا وا جنہ دے نال ساری زندگی دا ٹائم گزارے ہے، جنہ آمینہ دے لال دے قدم اندر زندگی گزاری ہے، جدے نال میں محبت تے پیار دیا گلاؤں دیا رہیا میری آخری خواہش سمجھ لو میں او روزہ پاک دے اندر او تھے تو اڈے کر دے اندر دفن ہونا چاہنا وا۔ میرے ابیر امی عائشہ دیاں خبر سیاں نے آکھیا عبداللہ تیرے باپ دی ایک میرے تے بڑی وڈی نیکی ہے، جدو سارا زمانہ تیری ماں دے خلاف ہو چکیا سینا، ہر زبان امی عائشہ تے پونک رہی سینا، جدو ساریاں نے میرے پیغمبر دے سامنے مخالفتہ کی تیاں تے تیرے ابو نے کھڑا ہو کے آکھیا جی اللہ دے نبی جی پریشان نہ ہویا جے، جیڑا اللہ توانو پاک بنایا وے نہ پاک بیوی تواڈے بستر تے بٹھا نہیں جے سکدا، ایسا اللہ دا انتخاب سبحانک ھذا بہتان عظیم۔ فرمایا تیرے بابے نے اور جدو سارا زمانہ میرے خلاف سی، میرا باپ ابو بکر میری گل نہیں سی سندا، میری اماں بھی میری گل نہیں سی سندی، انہاں کافرم جدو سازشاں کیتیاں نے اور یارو پتہ جے نا عزت دار بچیاں تے جدو الزام لگ جاندے نے اور غیرت مند بیبیاں تے اور جدو انج برائی دے دبے لگ جاندے نے یا تے اپنے آپ نو ختم کر لیندیاں نے۔ عزت دار باپ دی بیٹی اور کدے بھی الزام برداشت نہیں جے کر دی، ایمیں نہ محلے دارم دے اندر اپنی انگلیاں اٹھایا کر، ایمیں نہ آکھیا کر اے دی بچی نہیں جے ٹھیک، اے دی بیٹی نہیں جے ٹھیک، انج دیاں گلام نہ کریا کر، ماں باپ دا کلیجہ پھٹ جامدہ رے۔ فرمایا جا عبداللہ اپنے باپ نو کہہ دے اے جگہ میں اپنے واسطے رکھی سی، میں تیرے باپ نو اے وقف کر دیتی ہے جگہ دے دیتی ہے نا۔ میرے ابیرہ 27 ذی الحج والے دن حضرت عمر تے حملہ ہویا، یکم محرم والے دن سیدنا حضرت امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے، انہاں نو نبی پاک علیہ السلام دے نال او روزے والی جگہ تے امی عائشہ دے گھر تے اندر دفن کر دیتا گیا۔ اور لوگو حضرت عمر نو ساری زندگی اندر خواہش منو شہید کیتا جائے، شہادت دی تمنا رکھن والے یہودی بے ایمان نے ابو لولو فروز نے حضرت عمر تے وار کر کے حضرت عمر نو شہید کر دیتا گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ جتھے خطاب دے بیٹے عمر جرار لیٹے ہوئے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، 70,000 فرشتہ روزہ کے درود پڑھ دے اللہ پاک نے رحمتاں کر دیتیاں۔ اللہ کی دعا ہے اللہ سانو موت تے آنی ہے شہادت والی اللہ موت نصیب فرمائے۔ اللہ تعالیٰ سب دا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب